حسین جنت دا بادشاہ ہے، حسین آلے رسول لکھ لے، دل دی تختی دے تخت اتے حسین دا کوئی اصول لکھ لے، حسین زینب دی یک دا تارا ہے، حسین بھائی حسن دا پیارا ہے، حسین حیدر دے دل دا ٹکڑا ہے، حسین زہرا دا پھول لکھ لے، زمین بدلے زمان بدلے ساکی بدلے میخان بدلے مگر نہ بدلے حسین حق تو وفا دا پڑھ کے اصول لکھ لے، حسین لڑدا شمر دے نالے حسین دستا عمر دے نالے حسین ظالم تو ڈر نہیں سکتا اے حق نو کر کے قبول لکھ لے، حسین عابد حسین ماجد حسین عامل حسین کامل حسین جگرے بطول لکھ لے، حسین صابر حسین شاکر حسین قاری کربلا دا حسین لیدو نماز اندر نبی دے سجدے نو طول نبی دے سجدے نو طول لکھ لے، اے گنتی شنتی دا رول چھڑ دے علی دا سارا گھرانہ پا کے نبی دے گھر عمر دی نبی دے گھر